حضرات وقار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مال لے کے ملک شام دی طرف جا رہے ہیں. حضرت خدیجہ الکبریٰ دا غلام میسرہ بھی آپ دے نالے. حضرات وقار راستے دے اندر میسرہ فرمان دے لے اگر اسی کسے مقام تے ٹھہرنے اللہ تبارک و تعالیٰ اگر دھوپ ہندی ہے آسمانہ تو بادل سایہ کر دے میرے مصطفیٰ تے نظر آن دینے. حضرات وقارہ فرمان دے رہے میں سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیا چلنا وا جتھے رسول اللہ ٹھہر دے نے آسمان تے بادل دا ٹکڑا بھی ٹھہر جاندا ہے. اگر آپ چلنا شروع کر دیندے نے آسمان دے بادل دا ٹکڑا بھی چلنا شروع کر دیندا ہے. حضرات وقار حضرت میسرہ فرمان دے نے چلدیاں چلدیاں ایک ایسا میدان آیا جتھے بڑی دور دور تک ہریالی دا نام و نشان نظر نہیں آندا. حضرات وقار اج دے زمانے دے اندر اس نو اردن دا مقام آکھیا جاندا ہے, اردن ملک آکھیا جاندا ہے. جدو حضرت میسرہ فرماندے نے مقام آیا اوتھے ایک درخت نظر آیا چٹیل میدان دے اندر. اس درخت دے تھلے جا کے اللہ دے پاک نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ٹیک لگائی ہے. حضرات وقار میسرہ فرماندے نے قریب ایک گرجا سی میں کی ویکھیا اچانک گرجے چو پادری نہ باہر آیا آکے میرے کول کھلو گیا پوچھن لگا ہے نوجوانہ دس سید درخت دے تھلے جڑا بیٹھا ہے کون ہے؟ کہنے لگا سی مکے تو آئے ہیں. پوچھن لگا دس دا نام کی ہے؟ کہنے لگا دا نام محمد ہے. کہنے لگا ہے تے میں پانچ دساں گا پہلے تو تے دس مینوں کئی سال ہو گئے نے اس راستے تو سفر کر دیا اج تک تو اپنے گرجے چو باہر نہیں نکلیا اج تیرے گرجے چو باہر آندی کی وجہ ہے؟ کہنے لگا اج میں اس واسطے باہر نکلیا ماں میری 400 سال عمر ہو گئی ہے. اج تو کئی سو سال پہلے میں اپنی تورات دے اندر پڑھیا سی زبور دے اندر پڑھیا سی کہ ایک ویلا آوے گا اللہ دا آخر زمان نبی نبیاں دا امام سفر تے ہوے گا اور اس طرح دے تھلے تھوڑی دیر آرام واسطے بیٹھے گا اس راہ دے نال ٹیک لگا کے بیٹھے گا. میں اس ویلے دا ایتھے گرجا بنا کے کوئی اور عبادت واسطے نہیں بلکہ میں تے دن رات اللہ دی بارگاہ دے اندر دعاواں کرنا وا مولا او ویلا کدوں آوے گا جدوں سونا محمد عربی اس رات گزر کے جاوے گا. حضرات وقار ساڈا ایمان آخدا ہے ساڈا عقیدت آخدی ہے او پادریاں دا ہوے گا کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ سی تواڈے ایران ملے یا رسول اللہ. حضرات وقار میں ذرا فرما دینے وہ کہنے لگا ہے بچیا اے نوجوان کوئی عام نہیں میں کتاباں وچ پڑھے آئے کہ اس درخت دے سائے تھلے حضرت عیسیٰ علیہ السلام تو بعد اور کوئی نہیں بیٹھے گا جیڑا بھی بیٹھے گا اور اب دا آخری نبی محمد ہوئے گا. حضرات وقار حضرت میسرہ فرماندے نے تو پھر ساڈا قافلہ چلیا چلدا چلدا جدو ملک شام دے اندر گیا ہے ملک شام دے اندر جدو اسی اپنی دکان لگائی بازار دے اندر پہنچے جویں اج بھی بازار لگدے نے شہراں دے اندر محلیاں دے اندر کدی توار بازار بدھ بازار جمعرات او فرماندے نے اسی طرح ملک شام دے اندر جدو مکے تو قافلہ جاندا سی بازار آندا سی ملک شام والے آ کے ساڈے کولوں چیزاں خریدتے سن. حضرات وقار میں
میسرہ فرماندے نے جدو آمینہ دے لال میرے نال نے میں بھی اپنی دکان لگائی ہے سونے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دکان تے بیٹھ گئے نے آپ فرماندے نے جیڑا بھی گاہک آندا ہے میں انہوں جیڑا بھی ریٹ دسنا وا پہلے جدو میں سودا لے کے جانا سا جیڑا ریٹ دسنا سا گاہک میرے نال بحث کردا سی نا اسی اینے نہیں اینے دینے نے آپ فرماندے نے جدو سونے آقا میرے نال نے میرے کو گاہک آندا ہے جیڑا بھی گاہک آندا ہے میں جیڑا ریٹ دسنا وا میرے نال بحث نہیں کردا بلکہ انہیں پیسے دے کے مال خرید کے چلا جاندا ہے حضرات دی وقار آپ فرمان دے نہیں تھوڑا وقت گزریا میرے چیزاں دا ریٹ تھوڑا بڑھا دیتا پھر بھی گاہ کھوندے نے جیڑا میں ریٹ دسنا وا میری مرضی دا سودا ہو جاندا ہے چیزاں لے کے پہ جاندے نے حضرت میسرہ کے اندر جدو دوپہر دا ویلا ہویا آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیمے دے اندر تھوڑی دیر واسطے آرام کرن دے واسطے گئے آپ فرمان دے نے ایک بزرگ آئے ایک بابے آئے کہنے لگے اے بچیا دس تے صحیح ہے کمبل کنے دائے آپ فرماندے نے میں انہوں دسیا بابا جی کمبل اینے دائے وہ کہہ لگا کی ہو گیا اینے دا ہے نہیں جنے دا تو پیا دسنا ہے کی گالے مکے والے ریٹ زیادہ کر چھڑے نے حضرات دی وقار وہ کہہ لگا نا مکے والے ریٹ نہیں زیادہ کیتے بلکہ اس ریٹ تے میں سویر تو چیزاں پیا فروخت کرنا وا حضرات دی وقار وہ کہہ لگا اے بچیا تسی جنہ بتاں دی عبادت کر دیو منات تے حبل وغیرہ انہاں وچوں سب تو وڈے اپنے بت دی قسم کھا کے دس سہی اس کمبل دا ریٹ اینا ہی ہے حضرات دی وقار او دی آواز آمینہ دے لال دے کنہ دے اندر چلی گئی آمینہ دے لال فوری طور تے باہر آئے کہنے لگے بابا جی تسا کمبل نہیں لینا اس ریٹ دے تے نہ لو اسی کدی جھوٹے خداواں دیاں قسماں نہیں کھا دیاں جیڑا ریٹ تسی آکھ دے ہو اسے ریٹ تے کمبل لے کے چلے جاؤ حضرات دی وقار یہ دو بابا جی نے جدو تواڈے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ مبارک ویکھیا انہیں بحث کرنا چھڑ دتی کہنے لگا اے لو جنی تسی قیمت آکھ دے سو میں انہیں قیمت ہی دے دینا وا حضرات دی وقار میسرہ جدو واپس آئے قافلہ واپس آ گیا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے میسرہ نو بلایا کمرے دے اندر لے گئیاں نے پوچھ دیاں نے دسو میسرہ جی کی معاملہ ہویا عرض کر دینے اے خدیجہ جی راستے دے اندر جدو اسی پہ جانے دو میرے اونٹ بیمار ہو گئے نے میں انہوں نے ہر طرح اٹھان دی تے چلان دی کوشش کی تھی لیکن وہ چلن دا نا نہیں لین دے لیکن جدو سونے محمد نے سنیا آپ فرماندے نے میسرہ یا منو اونٹاں کو لے جا یا اونٹاں نو میرے کو لے جا میرا رب کرم فرما دے گا حضرت میسرہ کہندے نے اے خدیجہ جی اے میری ملکہ جی میں جدو سونے محمد نو اٹھان دے کو لے کے گیا ماں کیونکہ میں انہوں نے ہر ممکن اٹھان دی کوشش کرنا چلان دی لیکن وہ چل دے نہیں اٹھ دے نہیں میں سونے محمد نو عرض کی تھی آقا جی آپ آ جاؤ اللہ دے پاک نبی توڑے تے میرے کریم نبی اس اٹھان دے کول گئے جا کے آپ نے اپنا ید اللہ والا ہاتھ ہونا اٹھان دی کنڈ تے پھیرے آئے عرض کر دے خدیجہ جی او اٹھ جڑے پہلے چل نہیں سن سکتے ہن سارے قافلے تو اگے جاندے نظر پہ آوندے سن کہنے لگا اے راستے دے اندر پادری دے نال ساڈا اے معاملہ آیا جدو بازار دے اندر گئے اے معاملہ آیا اے خدیجہ جی پہلے منافع سانو ادا ہوندا سی سونے محمد دی برکت دے نال رب نے سانو 4 گنا زیادہ منافع عطا فرما چھڑیا ہے حضرات دی وقار جدو حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے سنیا تے آپ نے توڑے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو نکاح دا پیغام بھیجے تو آپ نے فرمایا کہ ٹھیک ہے میں اپنے چاچے جناب ابو طالب دے نال مشورہ کر کے تے پھر تو انہوں جواب دے مانگا
حضرات وقار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم بالغ سن، خود مختار سن، اگر چاہندے تے خود بھی نکاح کر سکتے سن، لیکن آپ نے اپنے چاچے دا ذکر کر کے کائنات دے اندر تمام آن والے نوجوانوں نے پیغام دیتا، اے نوجوانوں اگرچہ تسی با اختیار بھی ہوو، اگرچہ تسی جوانی دے عالم دے اندر بھی ہوو، اگرچہ تانوں نکاح دی آفر بھی آوے، لیکن اونی دیر تک نکاح نہ کریا جے جنی دیر تواڈے ماپے تواڈے تے راضی نہ ہو جائے۔ اور جناب ابو طالب حضرت علی دے باپ سن رضی اللہ تعالیٰ عنہ، تو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو انہوں نے باپ بن کے پالے آئے۔ حضرات الوقار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اپنے چاچے دے نال مشورہ کر کے پھر دسا۔ حضرات الوقار ادھر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے چچا جان دے نال اور دیگر اپنے اہل و عیال دے نال مشورہ کی تھا، تے نکاح دی تاریخ طے پا گئی، اور ادھر آمینہ دے لال دولہا بن کے حضرت سیدہ خدیجہ دے گھر پہ جاندے نظر آئے۔ حضرات وقار حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال سرکار دی شادی ہو گئی۔ جدو پہلی رات آئی تو حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کول جتنا مال روپیہ پیسہ چاندی سونا سی سارا لیا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سامنے رکھ چھڑیا۔ ایک طرف رسول اللہ بیٹھے ہوئے نے، ایک طرف حضرت سیدہ خدیجہ بیٹھ گئیاں، اور درمیان دے اندر مال و دولت ہے۔ علماء فرماندے نے کتابہ دے اندر آندہ ہے کہ وہ اتنا مال سی اور اتنا مال دا ڈیر اونچا سی کہ حضرت خدیجہ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نظر نہیں سناندے۔ ذرا غور کرو کتنا مال اللہ نے حضرت سیدہ خدیجہ نو دیتا ہوئے کہ سرکار دے سامنے اپنا سارا مال روپیہ پیسہ چاندی سونا جو بھی اس ویلے ایسی اشرفیاں درہم و دینار سرکار دی بارگاہ دے اندر پیش کیتے، اور عرض کر دیا نے یا رسول اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم آج تو میں بھی تواڈیاں، میرا مال بھی اللہ دے حکم دے نال تواڈا ہے، جتھے چاہو اینو تسی خرچ کرو۔ حضرات وقار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے راتوں دن نہیں چڑھیا تے سارا مال غرباء دے اندر تقسیم کر چھڑیا۔ آج ساڑھے گھران دے اندر بھی مال و دولت ہوئے تے اسی خرچ کر لگے ہیں، سوچنے ہیں ساڑھی ازواج ماما بہنہ بیٹیاں خرچ کرن دے اندر سوچو بچار کر دیا نے، لیکن اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے وہ سارا مال رات دے اس حصے دے اندر ہی خرچ کر چھڑیا۔ لیکن حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مرتبہ بھی نہیں یہ آکھیا کہ سونیا منو کئی سال ہو گئے نے اے مال کمان دیا اور تسا ایک رات بھی نہیں کٹی تے سارا مال خرچ کر دیتا، نا نا، حضرت خدیجہ جان دیا سن کہ اللہ تبارک و تعالیٰ نے اگر منو مال دیتا ہے تے اے سونے محمد دے قدمہ تو میں قربان کران گی، میرا رب منو اس تے نالوں میں کئی گناہ زیادہ عطا فرما دے گی۔ حضرات وقار او حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہ دے والے حضرت علی رضی اللہ تعالی عنہ روایت کر دینے، آپ فرماندے نے ان علی قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول خیر نسائها مریم بنت عمران۔ آپ فرماندے نے کہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حضرت مریم دے زمانے دے اندر اللہ تبارک و تعالیٰ نے سب تو زیادہ شان اور مقام اس زمانے دیاں عورتاں جو حضرت مریم کو عطا فرمایا سی، وَخَيْرُ نِسَائِهَا خدیجہ بنت خویلد، اور میں محمد دے زمانے دے اندر اللہ نے تمام عورتاں دے نالوں ود کے شان تے مقام میری زوجہ حضرت خدیجہ کو عطا فرمایا۔ اور اگلی روایت اندر آندہ ہے قال ابو قریب واشار وکیع الی السماء والارض، کہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے زمین و آسمان دی طرف اشارہ کیتا، گویا کہ اے دسیا کہ زمین و آسمان دے اندر اگر اللہ نے اس ویلے عورتاں دے اندر سب تو عرفت اعلی مقام کسے نو عطا فرمایا تو اس نو حضرت خدیجہ الکبریٰ آکھیا جانا۔ حضرات وقار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے عطا جبریل النبی صلی اللہ علیہ وسلم، ایک دن جبریل سرکار دے کول تے ادھروں حضرت سیدہ طیبہ طاہرہ
حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی پیاری اماں جان ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آئیاں اور آپ دے ہاتھ دے اندر برتن. تو حضرت ابو ہریرہ فرماندے نے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم جبریل عرض کر دینے یا رسول اللہ اے سیدہ خدیجہ آ رہی نے اور انہاں دے ہاتھ دے اندر برتن ہے اور برتن دے اندر سالن ہے اور انہاں نو آکھو کہ میں جبریل بھی تو انو سلام عرض پیا کردہ ہے اور اللہ تبارک و تعالیٰ بھی تو انو سلام پہ رکھ دے. حضرات وقار غور کرو اس عورت دا کی مقام ہوئے گا. ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا کی مقام اور کی شان ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر کہ اللہ جبریل دے ذریعے خود حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نو سلام پہ بھیج دے. حضرات وقار وہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا جنہ دے بارے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایسے حدیث سے مبارکہ دے اگلے جملے نے جبریل عرض کر دینے وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ یا رسول اللہ حضرت خدیجہ نو جنت دے اندر من قصب لا صحابہ فیہ ولا نصابہ ایک ایسے محل دی خوش خبری دے وہ جیڑا موتیاں دے نال بنیا ہویا ہے جس دے اندر نہ کوئی شور ہوئے گا نہ کوئی تکلیف ہوئے گی. رب نے وہ تواڈی پیاری زوجہ حضرت خدیجہ واسطے تیار فرمایا. حضرات وقار حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے قالت ما غرت على احد من نساء النبی صلی اللہ علیہ وسلم ما غرت على خدیجہ. آپ فرمانیاں نے سرکار دیاں جتنیاں بھی بیویاں سن سب تو زیادہ رشک میں حضرت سیدہ خدیجہ الکبریٰ تے کر دی سن. کیوں؟ ما رأیتھا میں انہوں نے دیکھیا کوئی نہیں سی ولیکن کانا یکثر ذکرہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر کثرت دے نال انہاں دا ذکر کر دے سن. وربما ذبح الشاۃ اکثر سرکار بکری پکڑ دے انہوں ذبح کر دے ثم یقطعها اذان پھر او دے گوشت دے ٹکڑے بنا دے بوٹیاں بنا دے ثم یبعثها فی صدائقی خدیجہ پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گوشت دے ٹکڑے انو حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سہیلیاں دے گھرہ دے اندر بیج دے اور فرماندے فربما قلت لہو کانہو لم تکن فی الدنیا اے بکری دا گوشت حضرت سیدہ خدیجہ دیا سہیلیاں دے اندر تقسیم کر کے فرماندے نے کہ اے بکری میں اپنی پیاری زوجہ حضرت خدیجہ واسطے ذبح فرمائی. حضرات وقار ایتھو ساڈا اہل سنت دا عقیدہ بھی ثابت ہوندا ہے کہ جڑا اسی لوگاں دے اندر کھانا تقسیم کرنے اپنے فوت شدگان دے واسطے اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل مبارک سی کہ حضرت سیدہ خدیجہ دی وفات تو بعد آپ بکری ذبح کر کے او دا گوشت حضرت خدیجہ دی سہیلیاں دے اندر تقسیم فرماندے اور فرماندے نے کہ اے حضرت خدیجہ دے واسطے یعنی کہ اے دا ثواب رب میری پیاری زوجہ نو عطا فرمائے. اور آگے سرکار نے فرمایا کأنہو لم تکن فی الدنیا امرات الا خدیجہ کہ کائنات دے اندر اللہ نے منو جتنیاں بھی بیویاں عطا فرمائیاں نے حضرت خدیجہ ورگی کوئی بھی نہیں عطا کی. حضرت عائشہ فرمانیاں نے فیقول انہا کانت وکان لی منہا ولد یا رسول اللہ تسی کثرت نال حضرت خدیجہ دا ذکر کر دیاں جے حضرت خدیجہ دا ذکر کر دیو ایدی کی وجہ ہے حالانکہ اسی بھی تواڈی خدمت کر رہی ہاں. تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عائشہ تسی نہیں جان دیاں جدو میں اعلان نبوت فرمایا جدو کوئی میرا ساتھ دین والا نہیں سی اس ویلے اگر میرا کسے ساتھ دیتا تو اس نے حضرت خدیجہ کبریٰ کیا جانا. جدو اسلام نو مال دی ضرورت پئی تے اپنا مال دین واسطے کوئی تیار نہیں سی سب تو پہلے حضرت سیدہ خدیجہ نے اپنا سارا مال اسلام دے واسطے میرے سامنے پیش کر دیتا. جدو کوئی میرا ساتھ دین واسطے مکے دے اندر تیار نہیں سی جدو میرے اپنے تے بیگانیاں نے مینوں جٹلایا
اس ویلے اگر میرا کسے ساتھ دیتا ہے تو حضرت سیدہ خدیجۃ الکبریٰ نے اللہ تبارک و تعالیٰ نے منو جتنی اولاد عطا فرمائی ہے ساری حضرت خدیجۃ الکبریٰ چو عطا فرمائی۔ 4 سرکار دیاں بیٹیاں حضرت خدیجۃ الکبریٰ چو نے، 2 سرکار دے بیٹے حضرت سیدہ خدیجۃ الکبریٰ چو نے، اور ایک آپ دے بیٹے زینب بنت جہش انہاں دے وچوں نے جنہاں دا نام ابراہیم ہے۔ حضرات وقار اس واسطے کثرت نال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا ذکر کر دے سن، اور آپ دا اج اسی بھی ذکر خیر کر رہے ہیں اس واسطے کہ آپ دا وصال 10 رمضان المبارک نو ہویا۔ 10 رمضان المبارک نو حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا وصال ہے۔ حضرات وقار ایک مرتبہ دا واقعہ ہے، حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال بھی بڑی محبت کر دیا سن اور آپ دے خاندان والیاں دے نال بھی بڑا پیار کر دیا سن۔ روایت دے اندر آندا ہے کہ ایک دفعہ حضرت سیدہ حلیمہ سرکار دی رضائی اما جان جنہوں نے آپ نے دودھ پلایا مکہ شریف آئیاں، تو آپ نو پتہ چلیا کہ سرکار دی والدہ آئیاں نے جنہاں دودھ پلایا سی، تو حضرت خدیجہ انہوں نے گھر لے گئیاں، انہوں دی خدمت کی تھی، اور جدو جان لگیاں تے آپ نو 40 بکریاں اور 4 اونٹ حضرت سیدہ خدیجہ نے عطا فرمایا۔ تے حضرت حلیمہ فرمانیاں نے کہ اے خدیجہ تہاڈا میرے نال تعلق کوئی نہیں، لیکن ایک خدمت کرن دی وجہ تہاڈا میرے نال تعلق کوئی نہیں، نہ حسبی نہ نسبی نہ کوئی رشتہ داری، تے منو اتنیاں بکریاں تے اونٹ دے رہیاں جے ایدی کی وجہ ہے۔ تے حضرت سیدہ خدیجہ فرماتیاں نے اگرچہ تہاڈا میرے نال تعلق پہلے کوئی نہیں سی، لیکن جدوں دی میں رسول اللہ دے نکاح دے اندر آئیاں جس طرح تسی میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم دی ماں جے، اسی طرح میں خدیجہ بھی تانوں اپنی ماں تسلیم کر لیں۔ حضرات وقارو سیدہ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا 10 رمضان المبارک نو وصال ہے۔ حضرات وقار او سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جدو وصال دا وقت قریب آیا، آپ دے جسم تے کپ کپی تاری ہے، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ دا سر مبارک اپنی گود دے اندر رکھیا ہویا ہے اور اپنی پیاری زوجہ دے نال میٹھیاں میٹھیاں گلاں پہ کر دینے۔ آپ فرماندے نے اے خدیجہ پریشان ہون دی ضرورت نہیں، اللہ تبارک و تعالیٰ نے جنت دے اندر تواڈے واسطے موتیاں دا بنیا ہویا محل تیار فرما جڑے آئے۔ حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے اے میرے سرتاج میں تواڈے سامنے چند گلاں کرنا چاہنی ہاں۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا بولو خدیجہ جو بھی تسی آکھو گیاں میں وہ پوریاں کرن واسطے تیار ہاں، کیونکہ تسا میری ہر مقام تے مدد کیتی ہے، ہر ویلے تسا میرا ساتھ دیتا ہے، جدو میرے نال چلن والا کوئی نہیں سی سب تو پہلے میرے تے سلام لے آن والیاں تسی جے، گھر والیاں دے اندروں بار والیاں دے اندروں سب تو پہلے اللہ دے پیارے نبی دا کلمہ پڑھنے والیاں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے حضرت وقار حضرت سیدہ عرض کر دیا نے اے میرے سرتاج میں عورت ذات ہاں، اگر میرے کلوں تواڈی خدمت دے اندر کوئی کمی رہ گئی ہوئے مینوں معاف کرے آجے۔ حضرت وقار آپ دے آل دوالے حضرت زینب بھی بیٹھیاں ہوئیاں نے، حضرت ام کلثوم بھی بیٹھیاں ہوئیاں نے، حضرت سیدہ رقیہ تے حضرت سیدہ فاطمہ خاتون جنت بھی بیٹھیاں ہوئیاں نے، آمینہ دلال محمد الرسول اللہ اپنی گود دے اندر اپنی پیاری زوجہ دا سر مبارک لے کے تے آپ دیاں وصیتاں تے نصیحتاں پہ سن دینے۔ حضرت خدیجہ عرض کر دیاں نے اے میرے سرتاج اگر کدی آواز دیتی ہوئے میں وقت دے نہ پہنچ سکی ہوں مینوں معاف کرے آجے، اج میں تواڈے کولوں جدا ہو رہی ہاں۔ اے میرے سرتاج اے میں تین اپنیاں صاحبزادیاں دی شادی کر چھڑیے، لیکن میری پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ رہ گئی ہے، اگر میری زندگی مہلت دیندی تے میں اپنے ہتھاں دے نال اینو بھی دیا کر دی، اگر میری زندگی مہلت دیندی تے میں ریجاں دے نال دی شادی کر دی، لیکن اے میرے سرتاج میری زندگی دا اختتام پہ آندا ہے، میں تواڈی بارگاہ دے اندر ہاتھ بن کے عرض کرنی ہاں میرے جان تو بعد اینو باپ دا پیار بھی ملنا چاہیے، ماں دا مقام بھی دے آجے۔ اللہ دے پیارے حبیب نے فرمایا خدیجہ پریشان ہون دی ضرورت نہیں، اللہ نے میں محمد
محمد نو کائنات دے واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے، لیکن ماں ماں ہی ہوندی ہے۔ جو مقام اللہ نے ماں نو عطا فرمایا ہے، جو ماں اپنی بیٹی نو سمجھ سکتی ہے او باپ نہیں سمجھ سکتا۔ لیکن اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دے نے اے خدیجہ میں جتھوں تک ہو سکیا تیری کمی پوری کرن دی کوشش کراں گا، لیکن اے خدیجہ جان لے تیرے جان تو بعد میں محمد نو تیری کمی ہر زمانے دے اندر رہے گی۔ حضرات وقار سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی پیاری زوجہ دے نال اتنی محبت کر دینے، اتنا پیار کر دینے کہ جنی دیر تک حضرت سیدہ خدیجہ توڑے تے میرے کریم نبی دے نکاح دے اندر رہیاں نے، سرکار نے کدی دوسرے نکاح دے بارے سوچیا بھی نہیں سی۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے وصال تو بعد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دیگر اپنی ازواج مطہرات دے نال نکاح کیتے نے۔ بعض روایات دے اندر آندا ہے، روایات دے اندر کہ 9 ازواج سن آپ دیاں، بعض روایات دے اندر آندا ہے کہ 11 ازواج سن آپ دیاں، لیکن جنہیں نال بھی نکاح سرکار نے کیتا ہے حضرت سیدہ خدیجہ دی وفات تو بعد کیتا ہے۔ جنی دیر تک سیدہ خدیجہ ام المومنین سرکار دے نکاح دے اندر رہیاں نے، سرکار نے کدی دوسرے نکاح دے بارے سوچیا بھی نہیں، کیونکہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا سرکار دے نال اتنی محبت، اتنا پیار، اتنا الفت، اتنا انس کر دیا سن کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو کوئی بھی پریشانی لاحق ہوندی سی تے حضرت سیدہ خدیجہ دی وجہ تو فوراً وہ پریشانی دور ہو جاندی سی۔ اور جدو حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دا وصال ہویا 65 سال آپ دی عمر سی، اور 25 سال حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے سرکار دی نکاح دے اندر رہ کے گزارے نے۔ اور حضرت عائشہ فرمانیاں نے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کثرت دے نال حضرت سیدہ خدیجہ دا ذکر کر دے سن، اور میں اس بات تے رشک کرنی سا، حالانکہ میں ویکھیا نہیں سی تے میں ایک دن کہہ دیتا یا رسول اللہ کی تسی ہر ویلے خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو؟ تے سرکار نے فرمایا عائشہ آج تے گل کیتی ہے، آج تو بعد نہ کری، تو نہیں جان دی میرے نال میری پیاری زوجہ خدیجہ دا کی رشتہ سی۔ اس ویلے انہاں میرا ساتھ دیتا جدو مکے دے اندر کوئی بھی میرا ساتھ دین واسطے تیار نہیں سی۔ حضرات وقار او حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا وصال ہے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے تمام مومنہ دی پہلی ماں ہوندہ شرف عطا فرمایا، اور اللہ تبارک و تعالیٰ نے آپ چوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری اولاد جیڑی یہ پیدا فرمائیے